الحمدللہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك اے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم اسانے تواڈے ذکر نو تواڈے واسطے بلند کر دیتا ہے خدا سے تو کم ہے اور سب سے زیادہ دو عالم سے اعلیٰ ہمارے محمد صلی اللہ علیہ وسلم سامعین محترم اللہ سبحانہ وتعالی دی عظیم البرکت کتاب چوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا ہے اللہ رب رحمان دے مقدس قرآن دا 30واں پارا سورۃ دا نام علم نشرح اس مقام عظیم الشان نو اللہ خالق و مالک نے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مکہ مکرمہ وچ نازل فرمائے کلیر مہمند منڈی احمد آباد مورخہ 10 اپریل 2019 کوئی گل نہیں 2 دن دی کانفرنس ہو تو اجر و ثواب زیادہ ہو گیا
اللہ 2 دن دی حاضری تہاڈی قبول کر۔ اگر تسی احباب نے وفا کیتی یعنی میرا ساتھ دیتا تو انشاءاللہ تھوڑے وقت وچ میں زیادہ قرآن سنان دی کوشش کراں۔ جس آیت نو میں تلاوت کیتا ہے ایدے نازل ہون دا پس منظر پیش منظر وے کہ جس وقت آپ صلی اللہ علیہ وسلم دا بیٹا قاسم جو اماں جی ختیجہ رضی اللہ تعالی عنہا دے بطن چو پیدا ہویا سرزمین مکہ تے او جدو فوت ہویا تے مکے دے کافر آئے ایک انہاں چو آس بن وائل آیا اے بے ایمان لانتی آکے میرے پیغمبر علیہ السلام نو ایک تانا دیندہ ہے مینا مارتا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم پترانال نسل ہوندی ہے پترانال جد ہوندی ہے پترانال بندے دا نشان نام باقی رہندا ہے تیرے پتر مر گئے نے جننے دن تو زندہ ہے اننے دن تیرا نام باقی رہنا ہے جدو تو مر گیا تیرا نام مٹ جانا استغفر اللہ ثم استغفر اللہ علیہ باللہ ایک کہن لگا کہ تو اوترا نکھترا ہو گیا دم بریدہ بے نسلہ ہو گیا استغفر اللہ یارو میں کہا کرنا دنیا تے ایسا کوئی معاملہ پیش آئے تے کتے باپ سر تے ہاتھ رکھ دے کتے ماں چولی چک لیندی کتے پہنا دعا واسطے ہاتھ اٹھا لیندیاں کتے پرا باواں بن جاندے کتے یار بیلی کتے جماعتاں کتے برادری کتے شریکہ کتے تنظیمہ کتے جماعتاں کتے برادریاں او کانڈ تے کھلو کے جواب دین دینے اللہ میرے محبوب دا تے باپ بھی دنیا تے کوئی نہیں ماں بھی دنیا تے کوئی نہیں ماں جمعہ ویر تے پہن بھی کوئی نہیں اللہ چاچے تے اگے دشمن بن گئے نے اللہ برادری شریکہ دشمن بن گیا مولا جواب کون دے گا آواز ہوندی ہے یزدانی دنیا دے لوگاں دی گل ہوئے کسے دا جواب باپ دے کسے دا جواب ماں دے کسے دا جواب بہن دے کسے دا جواب بھرا دے کسے دا جواب جماعت برادری تنظیم پارٹی شریکہ اوے دین پر جدو میرے محبوب دی واری آئی میرا محبوب
میرا کم کردا ہے، میرا پیغام لوگاں تک پہنچاندا ہے، میری لگائی ڈیوٹی نبھا رہا ہے۔ جدوں او دی ذات دی واری آئے گی، دنیا دا کوئی شخص جواب نہ دے وے، میں عرشہ تو رب آپ جواب دے ماں۔ اور پھر رب نے جواب دیتا، ایسا جواب دیتا کہ رب نے مخالفہ دیاں، دشمنہ دیاں، نسلہ مکا کے رکھ دیتیاں، پی مکا دیتا، نام و نشان ختم کر دیتا۔ قرآن سن لو ذرا تے اپنے کلیجے ٹھار لے آجے، او کی آندہ کہ تیرا نام مٹ جانا ہے، تے جدو اے ہن اگو جواب اے بڑا اہم، تے جدو اہم گل آئے نا، او دو اللہ لفظ انہا نل آغاز کرتے ہیں۔ اللہ فرمان دینے انہا آتوئینا کل کوثر، ایڈی ٹھنڈی سبحان اللہ نہیں مینوں چاہیے، آندے نے پیڑے رون نالو چپ چنگا ہوں۔ انہا آتوئینا کل کوثر، انہا کو زور ہور لاکھ میرے نبی نال جنہ پہ یار جنا او دا ثبوت دینا تسی، اور لوکی دی اپنے جھوٹے پیران دی وری ناچ دے ٹپ دے، پنگڑے پاندے، تمالا پاندے، کنگرو بن کے ناچ دے، شرم و حیا نہیں کر دے، تے تسی اپنے سچے پیر دی شان تے بھی سبحان اللہ نہیں آندے۔ اِنَّا آتَيْنَا کل کوثر فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ صرف ایتے ہی لفظ انہا نہیں آیا، یہ جدوں بھی کوئی اہم گل آئیے اللہ نے لفظ انہا نل آغاز کیتا ہے۔ لیلۃ القدر دی واری آئی، قرآن سنو جی کردہ جے، ہاتھ کھڑا کرو ہاں جی دا جی کردہ ہے، آج سن لیا جے قرآن۔ اللہ فرمان دینے اِنَّا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر۔ اے قرآن اے لیلۃ القدر دی گل ہے نا، تے دوسرے مقام تے کی اللہ آندے نے قرآن نو اتارن دی واری آئی، اللہ فرمان دے نے اِنَّا انزلناہ فی لیلۃ مبارکۃ اِنَّا کُنَّا منذرین۔ صدقے قربان جاما اللہ قرآن اتارے آئی، یہ دی حفاظت دیواری آئی۔ اللہ فرمان دینے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اے اللہ قرآن دی حفاظت دی گل کیتیا، اللہ اے پوچھ دینے قرآن اتارے اکی دیتے ہی آواز ہوندی ہے اِلَّا ارسلناک
بلال صاحب ذرا گل سن والی انا ارسلناک حافظ جی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتوزروه تو انو ایس کتاب دے اتارن والے رب دی قسم ہے میرے والتے آن رکھیا جی ذرا وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا اے اللہ قرآن آمینہ دلال تے نازل کی تائی فرمایا اے سارے نبیاں جو اہم میں قرآن بھی اہم میں اے دی حفاظت کا ذمہ اے بھی اہم گل اللہ فرماندے نے ایک اور جگہ تے لفظ انا آ رہا ہے مکہ فتح ہو گیا اے بھی بڑی اہم گل اللہ فرماندے نے انا فتحنا لک فتحا مبینا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتَحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صراطا مستقیما اللہ دینے انا آدوینا کل ہولی آکھیا جے وڈیرے آندے نے کنداں دے قانون دے جے تے گھر دی گل گھر چ ہی رہنی چاہیے باہر نہیں پتہ لگنا چاہیے انا آدوینا کل فرشتیاں دے رجسٹر وچ لکھوا لیا کرو اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ اللہ اے دے وچ کی جواب دیتائی حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے اپنی تفسیر ابن کثیر وچ دے معنی کیتا اور امام راضی نے تفسیر کبیر وچ کئی معنی کر دیتے ہیں اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ آکھو الکوثر اے میرے سونیا اسی تو انو نہر کوثر عطا کر دے وانگے الکوثر حوض کوثر عطا کر دے وانگے الکوثر اے میرے محبوبہ اسی تو انو خاتم النبیین بنا دے وانگے الکوثر امام الانبیاء بنا دے وانگے الکوثر مقام محمود عطا کر دے وانگے الکوثر اے میرے سونیا میں زمین تو اٹھا کے اسمانہ تے بلا کے معراج کروا دے وانگا الکوثر قیامت والے دن لوائے الحمد دا چندہ تیرے ہاتھ وچ دے کے سارے نبیانو تیرے چندے تھلے جمع کر دے وانگا الکوثر حوض کوثر عطا کر دے وانگا
وانگا الکوثر شفاعت دا حق عطا کر دے وانگا الکوثر سارے نبیاں دی امامت دا تاج تیرے سر تے رکھ دے وانگا الکوثر اے میرے محبوبہ اے روحانی اولاد اے امت تینو اینی عطا کر دے وانگا جب تک زمین ہے جب تک زمان ہے جب تک مکین ہے جب تک مکان ہے جب تک فضا ہے جب تک ہوا ہے جب تک زمین و آسمان دا نظام قائم تے دائم ہے آفتاب و مہتاب چمک دینے ستارے ٹمٹمان دینے چمنستانہ چے گلنے گلستانہ چے پھولنے بلبلاں چیک دیاں نے کلیاں مہک دیاں نے اے پہاڑاں دیاں بلندیاں نے سمندراں دیاں گہرائیاں نے اے میری محبوبہ جب تک قیامت نہیں آ جاندی اے تیری امت آندی رہے گی تے تیرے تے درود و سلام دے پھول نچھاور کر دی رہے گی سونیا تیرا نام میں رب چمکاواں گا تے تیرے دشمناں دا بھی مکا دیاں گا اور پھر بھی مکیا کے نا بولیا جے نا ہولی بولیا جے اور مکیا کے نا آج بھی جیڑا میرے پیغمبر دی توہین کرے گا یا نبی دی ختم نبوت دا انکار کرے گا او دا بھی مکے گا جنی مرضی پاور ہووے جے رب نمرود نو لتر مروا سکدا ہے نا کہ آج دے نمرود تے فرعون تے کسے باغ دی مولی نہیں اے تے انج جان اولی آکھیا جی اور نہ رہے گا تے عرشاں والے رب دا رہے گا نام رہے گا تے مدینے والے مصطفیٰ دا رہے گا اور میرے نبی دا ناتی ادوں دا اللہ بابا جی شمشان دی قبر منور فرما بابا جی حد کر گئے آندے نے کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سن آپ اجے بزرگ نہیں بولے ڈنڈی مار دیو نا میری وری ہے جے ڈنڈی مارو تو پھر فرشتیاں ڈنڈے مارنے جے نبی دی شان دی وری ہولی نہ بولے آجے کاپ کن دیاں منزلہ اجے پہلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب لکھ دیتا سی ختم رسالتاں دا تسی آندی وہ کافر ہے میں انہوں کافر نہیں ماندا میں انہوں مسلمان ہی ماننا ماں یا سن رب کی آندہ اللہ آندے نے اور میری اور نبیوں خبردار اگر تو آٹے وچوں کسے نے او دی ختم نبوت دا انکار کیتا تے میں تو آڈا نامی نبیاں دی فرشتوں کٹ دے وانگا سننا کتے لکھے ہے اللہ فرمان دینے وَإِذَ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ
لما آتیتکم من کتاب و حکمت ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرنه قال اقررتم واخذتم على ذلكم إصري قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين. فمن تولى بعد ذلك فأولئك هم الفاسقون. اعلان ہو رہی ہے، اللہ فرماتے ہیں اے میرے او نبیو جی رب جی کی آڈر ہے. فرمایا اے آدم، اے نوح، خلیل اللہ، ذبیح اللہ، کلیم اللہ، روح اللہ، زکریہ، یحییٰ، شعیب، ادریس، ہود، صالح اور جننے بھی ہو 1.25 لاکھ نبی ہو. میں توانو کتاباں دے دیاں، شریعتاں دے دیاں، نبوتاں دے دیاں، قوماں دے دیاں، علاقے دے دیاں، وقت توانو دے دیاں. میں توانو دنیا تے بھیج دیواں. ہووے کی ثم جاءکم رسول ثم جاءکم رسول مصدق لما معکم. واہ یزدانی شہید، اللہ تیری قبر تے کروڑ رحمت نازل فرمائے. اے آج تو 32 سال پہلے چنیوڑ دی سرزمین دے شہید ان تو 4 دن پہلے میرا قائد سیدیاں دعائیاں دے گیا. اللہ فرمان دینے ثم جاءکم رسول تے شہید ہون تو 30-35 منٹ پہلے اسے ایدیاں لاہور ویچ للکارا پا کے چلا گیا. ثم جاءکم رسول ثم جاءکم رسول. اور نبیوں تو اڈے ساریاں تو پچھوں آمینہ دلال آ جائے، خاتم النبیین آ جائے، امام الانبیاء آ جائے، والی بطحا آ جائے، صاحب کعبہ قوسین او ادنا آ جائے، خواجہ بدر و حنین آ جائے، جد حسن والحسین آ جائے، امام القبلتین آ جائے، ساکی قولین آ جائے، شفیع المذنبین آ جائے، رحمت للعالمین آ جائے، اور بدر الدجا آ جائے، شمس الزہا آ جائے، مصر مہر و وفا آ جائے، سر چشمہ صبر و رضا آ جائے، منبع رشد و ہدا آ جائے، پیغمبر رب ارض و سما آ جائے، صاحب کعبہ قوسین او ادنا آ جائے. اور نبیوں منو ایک گل دا جواب دیو، او دے آؤن دے بعد تسی او دے نہ سلوک کی کرو گے. اللہ جی تسی آپ ہی دس دیو. اللہ فرمان دے نے اپنیاں کتاباں بند کر کے، اپنیاں شریعتاں بند کر کے، اپنیاں نبوتاں بند کر کے، اپنے سکے ختم کر کے، اپنیاں نبوتاں دیاں مورا انہاں نو ختم کر کے تساں کی کرنا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ. ایک باری پھر ذرا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ. اور تسا آمینہ دے لال تے ایمان لے آنا ہے، بلکہ میدان تبلیغ ویچ او دی مدد بھی کرنی ہے. نبیوں وعدہ کر دیو، اللہ جی وعدہ کرنے. اللہ فرمان دینے قَالَ فَشَهَدُوا
تسی بھی گواہ ہو جاؤ وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ تسی بھی گواہ میں رب بھی گواہ اکی اللہ کی آندے نے فَمَنْ تَوَلَّا بَعْدَ ذَلِكَ بلال صاحب آج یہ اصل فیصلہ اور رب آرزینس جاری کر لگا ہے اور ہر ملک دی ایک پارلیمنٹ ہوندی ہے ہر ملک دی قومی اسمبلی ہوندی ہے او دے وچ کو بل پیش کیتا جاندا ہے بل پاس ہو جائے او دے اُتے صدر دستخط کر دیندا ہے کہ جیڑا اس بل دی خلاف ورزی کرے گا او دی رکنیت ختم ہو جائے گی او دی ممبرشپ ختم ہو جائے گی او نااہل ہو جائے گا او رکنیت او دی ختم ہو جائے گی پارلیمنٹ جو بار ہو جائے گا او دی ممبرشپ ختم ہو جائے گی اللہ بھی آندے نے نبیوں خبردار دھیان کر لے آجے کہ تو اڈے وچوں کسے نے او دے آن دے بعد اپنی تورات وال اپنی انجیل وال اپنی زبور وال اپنی نبوت وال یا اپنے کسے صحیفے وال بلان دی کوشش کی تھی اللہ فرمان دینے میں ہو دانا نبیان دی فرشت وچوں کٹ دے مانگا فاسقہ سے لکھ دے مانگا اور یہ دانی ٹنکے دی چوٹ آندہ آمینہ دے لال دے آجال دے بعد جے کوئی نبی اپنے وال بلائے وہ نبی نہیں رہ سکتا اور جیڑا آمینہ دے لال دے آجال دے بعد ویچ نبوت دا دعویٰ کر دے وہ مسلمان نہیں رہ سکتا وہ بے ایمان تے مرتد ہو جاتا تے نبی نالے نے کسیٹی دے پتر نے بننا سی جیڑا ایک کھونا موٹر وے والے ایک لیٹ والی گڈی نہیں سڑک تے چلن دیندے تے اسی اینو اے لو جی نبوت دا اعلان کرتے اور کی آندے لے پنجابی دی مثال جمیں دی کوکو میں دے بچے جمیں دا او میں دا ہن جڑا ٹکرے آندہ ہے نہیں یہ بھی مسلمان اور قادیانی مسلمان نے تو آڑے جے بھی کچھ حق پہ آگیا کال کرتے تسی مارو جی نعرہ تسی مارو ذرا نعرہ تے ہاتھ چوک کے جواب دینا جے قادیانیت ادھے آندے نے زندہ بات تے ادھے آندے نے مردہ بات قادیانی مردہ بات قادیانی جیڑا قادیانیہ دا یارے ہو بھی ہولی آکھیا جو بھی اور قادیانیہ دا حمایت کرنے والا بھی ایک نعرہ تو انہوں میں ذرا یاد کرا دیا ربانا یا ربانا آکو ہاں ربانا یا اللہ جا نا بولی انہوں گنگا کری ربانا یا ربانا یا ربانا یا
ربانا آواز آئے گونج پہ جے پورے پنڈ وچ پہ جے فضاواں چ ہواواں چ او اسلام آباد دے ایوانا تک پہنچ جائے ربانا یا ربانا ربانا یا ربانا او مرزے دی بے بے دا سب نو پتا ابا او دا لبانا ربانا یا ربانا ربانا یا ربانا اور جنہوں اپنے پیو دا نہیں پتا او نبوت دا اعلان کرے کعبہ دے رب دے قسم اٹھا کے کہنا اور جب تک اس جسم میں جان رہے گی اس ملک اس منہ وچ زبان رہے گی کوئی بولے نہ بولے کوئی ٹوکے نہ ٹوکے یزدانی شہید دا اے روحانی فرزند گلی گلی نگری نگری کریا کریا بستی بستی شہر شہر کوچا کوچا شہر ہوئے بازار ہوئے تھانہ ہوئے کچہری ہوئے عدالت ہوئے تختہ دار ہوئے میں رب دی توحید دا اعلان کرتا رہا گا نبی دی ختم نبوت دا پرچم لہراتا رہا گا نعرہ تکبیر شان مصطفیٰ نسل کے حقن حبیب حضرت مولانا عبدالعزیز یزدانی صاحب للکار ہے شیر کی للکار ہے للکار ہے شیر کی للکار ہے سورج چاند رہے گا سورج چاند رہے گا عبدالعزیز یزدانی صاحب اور تسی ختم نبوت واسطے ساتھ دیو گے رب نو گواہ بنا کے مسجد سے بیٹھے ہو ساتھ دیو گے عرشاں والیا گواہ ہو جا اس وقت میری عمر 12-13 سال سی جدو چنیوٹ علامہ شہید رحمت اللہ علیہ انج بارش برس رہی سی میں اے جمیں اے سٹینڈ اے کیمرے دا انہیں فاصلے تے سامنے بیٹھا سا اور علامہ شہید رحمت اللہ علیہ فرما رہے سن جس نے بارش کے قطرات سے گھبرا جانا ہے وہ ابھی چلا جائے اس کو اجازت ہے مجھے وہ نوجوان چاہیے جو محمد کی عظمت کے جھنڈے تھام کر ٹینکوں کی آگے کھڑے ہو جائیں اور ہم اپنے سینے گولیوں کی آگے کھڑے کریں گے کلیر محمد دے رہن والیوں نوٹ کر لو اللہ تیرا قرآن پڑھ کے تینوں گواہ بنا کے کہہ رہے ہیں شہید قائد نہ کیتا وعدہ وفا کرتا آ رہے ہیں اور جب تلک زندہ رہا گا حالات کا تقاضا کچھ ہوئے میں ختم نبوت دے غدارانو للکارتا رہا گا انہاں نو ٹوکتا رہا گا روکتا رہا گا پورے ملک میں عظمت اسلام کا پرچم بلند کر کے اپنے شہداء دے مشن نو کر پہنچاتا رہا گا شستانی صاحب قدم بڑھاؤ شستانی صاحب قدم بڑھاؤ شستانی صاحب قدم بڑھاؤ شفا کی دیکھ سے گردن دبا اشاروں کی کٹی ہے برسر مدام مگر چھوٹی تو نہیں نعرہ تسی لایا کہ ہم تمہارے ساتھ ہیں اے نعرہ علامہ شہید نال بھی لگا
کئیاں نے یزدانی شہید دے ناتے ایتھے پراپرٹیاں بنائیاں، ایتھے جائیداداں بنائیاں، تے کئیاں یزدانی شہید دے ناتے جیلہ کٹیاں، مقدمے برداشت کیتے، مارا کھادیاں، پابندیاں برداشت کیتیاں۔ یہ فیصلے تے قیامت نو ہون گے نا، جدو رب دی عدالت لگی ہوئے گی تے جیڑا جو کردہ رہی ہے وہ دے سامنے آ جانا ہے۔ تے اللہ نے جیڑا فیصلہ کیتا ہے قرآن ویچ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِیقًا۔ اب پروانیوں گل سن لو ذرا، میں دس ریاسا مولانا گل بڑی پیاری کر گئے، فرماندے نے کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن، اور جدو میرے محمد دی لوئی ہوئی سی، رب لکھ دیتا سی ختم رسالتاں دا، مٹی آدم دی او دو اجے گوئی ہوئی سی، تے آیا سارے جہان دا چن بن کے۔ ایک باری پھر محبت نہ، اور لوکی جھوٹے پیرانو چن پیر بنائی پڑتے نے، پاہمیں منہ تے لوکی ملی ہوئے، انہوں ویکھی 8 دے روٹی کھان نو جی نہ کرے، پر اہل حدیثہ تو اپنے سچے پیر دی شان سے نہیں بولتا، کتا سست ہو گیا تو اور کتا ٹھنڈا ہو گیا تو، آیا سارے جہان دا چن بن کے، اور بیچ بائبل جدی پیش گوئی ہوئی سی، سمسام اس زمین نو پاگ لگے، اور جیڑی کئی مدتاں دی موئی ہوئی سی، تے میرا آقا آیا، میرا پیر آیا، رہبر آیا، رہنما آیا، مقتدہ آیا، پیشوا آیا، کیویں آیا؟ پیرا کانی چن نورانی۔ اور سناما کہ تھک گئے ہو، سناما پیرا کانی چن نورانی، آکھو سبحان اللہ۔ اور جیڑا اس پیر دا مرید ہے پھر آکے ذرا، جیڑا یہ دی تو حوضے کوثر پینا چاہتا ہے پھر آکے ذرا، جیڑا شفاعت چاہتا ہے پھر آکے ذرا، جیڑا جنت چے ساتھ چاہتا ہے پھر آکے ذرا۔ پیر حقانی چن نورانی جس دم چانن لایا، حقانی چن نورانی اور جس دم چانن لایا، کفر سے آئی شرک مقالے ڈیرا دور لگایا، سب نبیاں تھی سرور عالم عالی رتبہ پایا، عبدال مطلب دے کر اندر چن مبارک آیا،
پیر میرا مصطفیٰ آئی میرا آقا جدا اللہ نے ذکر بلند کر دیتا ہے اللہ آندے نے سونیا اجے تو دنیا تے نہیں سے آیا اجے تے میں سارے جہان دا میں نظام ہی نہیں سی بنایا تیرا تے ذکر ہو دو بھی عالم ارواح چے تیرا ذکر سونیا تورات چے تیرا ذکر زبور چے تیرا ذکر انجیل چے تیرا ذکر اے سونیا سارا قرآن تیرا ذکر ورفعنا لَكَ ذرا الفاظ وال غور کرے جے دھیان میرے وال ذرا کر کے ورفعنا لَكَ اللہ یہ لَكَ کی ہے طالب علم صرف نام جانن والے بیٹھے نے علماء بیٹھے نے اگر یہ معنی ہوتا کہ ہم نے تیرے ذکر کو بلند کر دیا پھر بندہ سی ورفعنا ذکرک اللہ لاکا دا کی معنی ہے سونیا تیرے لئی تیرا ذکر تیرے لئی اور نہیں یہ بول دے محبوب تیرا ذکر تیرے لئی اللہ یہ علاقہ کیا ہوں فرمایا یزدانی پیچھے آ میرے محبوب والوے مدینی ہو چلے ہیں مکے آیا عرفات میدان سے پہنچے ہیں کملی لا دیتی ہے وہ چادرہ بن لیاں نے تے میرا نبی اندر لبیک اللہم لبیک ان اگے الفاظ لا شریک لک لا شریک لک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک انہا للہ پڑھ لو اپنے تجھے سبحان اللہ نے دیا ان الحمد والنعمت لک والملک لا شریک لک اے اللہ میری قولی فعلی بدنی ساریاں عبادتاں تیرے واسطے قیام تیرے واسطے رکوع تیرے واسطے سجود تیرے واسطے تشہد تیرے واسطے اللہ قربانی تیرے واسطے عمرہ تیرے واسطے صدقہ تیرے واسطے حج تیرے واسطے لیٹنا تیرے واسطے بیٹھنا تیرے واسطے مار کھانا تیرے واسطے اے اللہ بدر چے جانا تیرے واسطے اوہ چے لڑنا تیرے واسطے خندق چے لڑنا تیرے واسطے خیبر چے لڑنا تیرے واسطے حنین چے لڑنا تیرے واسطے کوئی صفات چڑھ کے نعرہ مارنا تیرے واسطے آوازوں دیئے سنیا اے سارے کم میرے واسطے اے سارا قرآن تیرے واسطے تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ شان مصطفیٰ مسلک حق حدیث حضرت مولانا عبدالرؤف یزدانی صاحب ابو بکر تیرے واسطے عمر عثمان علی عائشہ صدیقہ حسن و حسین تیرے واسطے سونیا یہ سارا جہان اے ساری امت تیرے واسطے ورفعنا لک
ذکر آگا بابا جی کمال کر گئے آندے نے جے نہیں اعتبار چلو تو دے ایتھے ہی پھیرے پانا نا ایتھے ہی تمالا تے پانگ دے سوٹے پانگ دے دورے پی کے تے چرس دے سوٹے لا کے تے ہو کر کے لوکاں دیاں مجھاں دے کلے توڑانا تے ساڑھے کولو پوچھو ساڑھے کولو اسی کی آنے ساڑھے کولو آ جا کے جگہ کیڑی آنے اجے نہیں اعتبار چلو مکہ شریف نی اور قسمت اپنی اپنی بزرگوں قسمت مولانا قسمت مقدر اور نصیب وقت کسے دے حصے ہیر آئی کسے دے حصے کھیر آئی رانجے نو ہیر لگے ملا نو کھیر لگے اور لوکان دے باپے ہیر لگ کے گئے اہل حدیث دے باپے رب دے قرآن دی تفسیر لگ کے گئے نے نبی دی حدیث لگ کے گئے اجے نہیں اعتبار چلو مکہ شریف نی بیت اللہ دے اندر جس دا بانی حنیف نی کیڑی جگہ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکن اکھو سبحان اللہ ایک واری پھر رکھو ذرا ایک واری پھر رکھو ذرا جیدہ دل کردہ جانو پھر رکھے ذرا اور گل تیرے مسلک دی صداقت دی رب دے قرآن سے آئیے اس وقت کوفہ بھی ہے سی بغداد بھی ہے سی ایران بھی ہے سی اور مصر بھی ہے سی اس وقت شام بھی ہے سی عراق بھی ہے سی یہ سارا کچھ ہے سی لیکن بابرکت کیا ہے رب نے کیا تے مکہ نو کیا ہے اللہ فرمان دینے للذی ببکۃ مبارکن وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین کیڑا مکہ اللہ فرمان دینے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین کتے رب کی ہم دینے لا اقسم بہذا البلد وانت حلم بہذا البلد کتے رب کی ہم دینے وَأَسِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ کدھر رب کی اندر علم ترى كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تذليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف ترجمہ اجے نہیں اعتبار چلو جی کرتا جے جانو
اجے نہیں اعتبار کیویں دا اوویں دا ہی جویں مولوی صاحب کہن لگے جس نے مدینے جانا جس نے مدینے جانا وہ سارے پنڈ نے تیاری کی تھی بابے مائیاں کٹھے ہو کے نا انہاں آ کے مسجد دے اگے آجی کام لا دیتا مولوی صاحب سویرے اٹھے ویکھیا سارا پنڈ ہی آ گیا کہن لگا کی بنیا انہیں آخر میں تے آپ پتہ نہیں کدے کوٹے ہو جانا آندا اچھا چلو ہن لانا کو سوتا انہاں دا سپیکر کھول کے آندا اگے کی آندا سی جس نے مدینے جانا ہن آندا ہن نہیں مدینے جانا کیوں ود گئیاں سواریاں اے اسی ایویں دا نہیں آندے اسی آنے اج نہیں اعتبار چلو میرے نال پڑھنا جے انہوں اللہ دی قسم ہے جنہوں ہوندہ وہ بولے اج نہیں اعتبار چلو مکہ شریف نی بیت اللہ دے اندر جس دا ہائے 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 او بیت اللہ دے اندر جس دا بانی حنیف نی ہر ہر ملکوں پہنچن جوان ضعیف نی کالے تے گورے اوتھے کوئی نہ نتار دا نام محمد والا گونج بیجے درود دی نام محمد والا صلی اللہ علیہ وسلم کال جیٹھار دا فرماندے کی نے او چار چفیرے پیاں اج دا پیر کوئی ایک ٹھاری دائی کوئی ایک پنڈ دائی کوئی ایک شہر دائی کوئی ایک تحصیل دائی کوئی ایک ضلع دائی کوئی ایک صوبے دائی اور کوئی ایک ڈویژن دائی ایک دوجے دے مرید ایک دوجے نو ہوئے جے تو ساڑے پیر دی جوں چے بڑیا نا تے میرے پیر نے پھوک مار کے ساڑ دینا تینوں پیر نہ ہویا گیس پیپ نہ ہویا نا وڈا پباکا ہو دوجہ آندائی لے جے تو میری جو جے وڑیا تے میرے بابے نے لتاں توڑ دینی ہے لے بھائیا بابے نے چنگے کمے لائے ہی بھائی تو تیجہ آندائی اوہ جے تو میری جو جے وڑیا تے میرے بابے نے نا بس تیریاں مجھا ہی مار دینی ہے اوہ بابے میں دے کم کر دے اللہ والے میں دے کام کر دے تے سونا اسی کی آنے اسی آنے چار چوبے مشرق ہوئے مغرب ہوئے شمال ہوئے جنوب ہوئے دن ہوئے رات ہوئے خشکی ہوئے تری ہوئے بر ہوئے بہر ہوئے سمندر ہوئے فضا ہوا ہوئے اور جیڑا مرضی جگہ ہوئے تھا نہیں جتے میرے محمد دا نام شان مصطفیٰ شان مصطفیٰ شان مصطفیٰ شان مصطفیٰ مسلک حق حدیث چار چوبیرے پیاں سونے دیا تمانی ہائے ہائے یہ سون دی گل کرا کہ خدا دی قسمیں سارے جہان دا حسن مل کے تے حسن یوسف بھی مل کے میرے محمد دے حسن دا مقابلہ ہی نہیں کر سکدا اللہ نے بڑے بڑے حسین بنائے نے اکھ بھر کے نہیں ویکھیا جاندا لیکن آقا آندے نے انج لگدا سی اللہ نے ادھا حسن دنیا تے اج کھلار چھڈیا تے ادھا کلے یوسف نو دے چھڈیا صحابہ آندے نے سونیا تسی ادھا ادھر چلا گیا تے ادھا ادھر آقا فرماندے نے
حسن یوسف بھی تے ساری دنیا دا حسن مل کے بھی حسن محمد دا مقابلہ نہیں کر سکتا ذرا تصور چی آہا اور کڈا کو سونا پیر ہوئے گا میرا اچار چبیرے پیاں سونے دیا تمانی خلق مٹھا سو شاید کر دیتا تمانی اللہ لے آوے موقع آمین اللہ لے آوے موقع اللہ لے آوے موقع نہیں بولے اللہ لے آوے موقع آمین اللہ لے آوے موقع اللہ لے آوے موقع اللہ میں پڑھتا ہی رہا آواز آ جائے یزدانی آجا اور تو انوی آواز پیدے اللہ لے آوے موقع اللہ لے آوے موقع میں قدم جا چمانی جے ہو جائے گناہگار اتے فضل غفار دا نام محمد والا کال جے ٹھار دا نام محمد والا تو فرمان دے کی نے اچھے کھلو کے ذرا مارو تیاننی آبے جی پھر دے ویکو عربی جواننی گورے نشو نال رومی پلواننی شامیاں دا رنگ ویکو ڈھلکاں پہ امار دا نام محمد والا کال جے ٹھار دا نام محمد والا اور صدقے قربان جاواں فرماندے نے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے اندر ورفانا وعدہ ہایا صدقے جاواں اندر ورفانا وعدہ اندر ورفانا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں تو بکھرائی شان پایا سلطان نے آ کر ویٹ پہنچے اویکھو نام سرکار دا نام محمد والا اور پروانیوں میرا پیر آقا مدینے گئے نے کھجور دا تنا وہ دینا لگ کے خطبہ دین دینے ایک بی بی عرض کر دیئے محبوب جی اگر اجازت دے ہو تے ممبر بنا دئیے فرمایا بنا دیو لکڑ دا ممبر بنایا آقا نے کھجور دا تنا چھڑیا ممبر تے چلے گئے نے خطبہ دین واسطے ایس کتاب دی اترن والے دی قسم جے او کھجور دا تنا میرے پیغمبر دی جدائی ویچ انج روندہ جی میں دودھ پیندہ بچہ اپنی ماں دی جدائی ویچ روندہ او دیاں سسکیاں آہی دیاں آوازاں بلند ہندیاں میں آقا نو صحابان دے نے سونیاں آوازاں کا دیاں آقا فرمان دے نے اتنا میری جدائی برداشت نہیں کر سکیا صحابان دے نے اساں کدال کئیاں لے آگے زمین کھول دیئے وہ دے ویچوں نو لٹایا ہے وہ دے اتے مٹی پا رہے ہیں جب تک وہ نو پور نہیں دیتا گیا
تب تک او جیڑا تن ہے او سسکیاں لیندا رہیا او روندا ہی رہیا مولانا گل بڑی پیاری کردے نے فرماندے نے افضل تے اعلی جیڑا ساری خدائی تھی تھم ہنانا رونا جس دی جدائی تھی کافرہ کلمہ پڑھیا دل دی صفائی تھی اس میں گرامی جس دا ورد سنسار دا نام محمد والا اور میرا پیر میرا محمد صلی اللہ علیہ وسلم قرآن سن لے ذرا اللہ فرماندے نے وَالضُّحَىٰ حرف کاف وال دھیان کرے آدھے ذرا اور مانی جی میں اتھے پیار کر دی بچے نال دودھ پیار کے یوان دی صدقے جامعہ میں تیرے ہونٹاں تو صدقے جامعہ تیرے ناک تو صدقے جامعہ تیرے رخساراں تو صدقے جامعہ تیری آنکھاں تو صدقے جامعہ تیری پیشانی تو صدقے جامعہ تیرے ہتھاں تو مان دی ہے نا پتر نو کہ ایڈے ایڈے ہی ہو پیسو کھا رہے اوہ آن دی ہے کہ نہیں کیوں آن دی انہوں وہ دے نال انہوں وہ دے نال اوہ انہوں وہ دے نال کہ رب بھی نبی نہ پیار کردہ ہے اللہ کی آندے نے وَالضُّحَىٰ سونے منو تیرے روشن چہرے دی قسم وَاللَّيْلِ اِذَا سَجَا تیریاں کالیاں زلفاں دی قسم مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَىٰ فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ إِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ واہ ٹھنڈے ہو ان شانئک کتے کیا کیا یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر کتے اللہ فرمان دینے لَأَمْرُكَ کتے کیا فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تسلیما کتے اللہ کی اعلان کر دینے یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ تقیدی اللہ کی آندے نے اللہ
فتحنا لك فتحا مبینا لیغفر لك لیغفر لك اللہ ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما کتے رب کی آندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ۔ اور میرا محبوب صدقے قربان جاواں اور جنہیں ایک وری ویکھ لیا خدا دی قسم ہے اگر وہ دی قسمت ماڑی نہیں تے واپس گیا ایڈا سونا نبی بابا جی شمشام ہی حد کر گئے اور خدا دی قسم ہے اللہ بابے شمشام دی قبر منور فرما آنکھوں تے سنا دیا تو اڈا کڑا یور لگنا میرا ہی پیالہ اللہ بابا جی دی قبر منور فرما بابا جی کی آندے نے میں صدقے سونا مکھڑا اور میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا دیکھاں تے کٹ جائے دکھڑا من ہریا ہووے سکھڑا ایتے میں گل مکا دیجئے گل میں ختم کر دیجئے کہ نتیجے تے لے آکے ذرا دھیان کر لیا جے رب دا واسطہ جے اللہ دی قسم جے توانو ذرا دھیان کر لیا جے دل و دماغ میرے وال متوجہ کر کے سن لیا جے ذرا اور میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا دیکھاں تے کٹ جائے دکھڑا من ہریا ہووے سکھڑا تھر جانے اکھیاں میریاں جو سکھنے آنے کیریاں کوئی چہرے نوں تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بجلی دا چمکار کہے کوئی بدر دا لشکار کہے اور میں چند کہاں انصاف نہیں چند داتے چہرہ صاف نہیں چند آپ پکھا دید دا پج لا کے آوے عید دا ایتے چند نو پوچھ دا کون ہے اور کلیر والے ایتے چند نو پوچھ دا کون ہے سورج دی نیوی تون ہے ایتے یوسفاں دیوان نہیں ایک واری پھر بلند آواز نہ اوے ایتھے یوسفاں دیوان نہیں کوئی اچھی لیندا سا نہیں اور جس ایک واری تکیا مڑ کے او نہیں اٹھ سکیا پوچھ جا کے حبشی بلال نو جس ڈٹھائی میرے لال نو پیا نیم بسمل طرف دا چلے نوارک چڑف دا اور جس ایک وری تکیا مڑ کے او نہیں اٹھ سکیا پیا مارا تے مارا کھام دا پیا پائی بلال سن والی اور سونے تے پانی نہ لکھن والی پیا مارا تے مارا کھام دا پر بوانی چھڑ کے جام دا آنکھو مارا تے مارا کھام دا پر بوانی چھڑ کے جام دا رنگ گورا چک
چٹا چمکدا جویں چن پورا دمکدا مائی ایشا کین پیار وچ کنداں دی سن رخسار وچ او زلفاں پھپائیاں رب نے ڈٹھیاں ڈٹھائیاں سب نے تقدیروں جد کوئی آ گیا زلفاں نے کنڈل پا لیا تقدیروں جد کوئی آ گیا زلفاں نے کنڈل پا لیا میں صدقے نورانی دند نے جویں موتی ڈبی وچ بند نے میں صدقے نورانی دند نے جویں موتی ڈبی وچ بند نے اندر ہی اندر چمک دے کتے کلیاں وانگوں تمک دے جے تھوڑا تبسم آ گیا سارے بیڑے نو چانن لا گیا اور قرآن ورفانا لاکا ایک دن دا وقت ہے آقا فرماندے نے مکے والیاں نے گستاخی دی انتہا کر دیتی ہے کیڑا جڑا جواب دے وے حضرت حسان اٹھے رضی اللہ تعالی عنہ پتہ لگا نبی دی کوئی توہین کرے تے جواب دین والا ہونا چاہیے بولو جواب دین والا علامہ شہید فرمایا کرتے سن تم ہم کو پکڑو تم کو ہمارا رب پکڑے گا اور انشاءاللہ ان قریب پکڑے گا کہہ دیو کئی وہ دے یار نہیں جے بول دے پہ اور تم ہم کو پکڑو تم کو ہمارا رب پکڑے گا اور جب وہ پکڑے گا پھر تمہیں کوئی چھڑا سکتا واہ یزدانی شہید رحمت اللہ علیہ گالے کیتی کہن لگے دلی دی مسجد سی تے مسجد دا خادم جڑا نا مسجد دی نالی پہ صاف کرے مسجد دا خادم مسجد دی نالی پہ صاف کرے تے کولوں ایک کنجری تے او دا یار لنگے یزدانی شہید دی گل او نالی پہ صاف کردا سی نا تے او کولوں کنجری او دا یار لنگے ہن گل آپی سمجھ آ جائے تسی گویڈی بندے او کنجری تے او دا یار کولوں سمجھ گئے ہو ننگے کنجری تے او دا یار کولو ننگے او چھٹا پہ گئیاں کنجری دے کپڑیاں تے نالی دیاں او دے یار نے نا پھڑ کے تے جڑا مسجد دا خادم سی انہوں ماریا کٹیا او دا سر پاڑ دیتا سر پاڑ کے نا تھوڑے جے اگے گیا تے اگے ٹھڈا لگا انہوں تے منہ پر نے ڈگا نا تے دند ٹوٹے متھا پاٹا تے واپس آ گیا آن کے آندہ بابا جی اے تُسا ہی کیتا ہے سب کچھ بابا جی معاف کر دیو تُسا ہی کیتا ہے بابا جی یہ تُسا ہی کیتا ہے بابا آندہ ہے میں نہیں کیتا وہ آکھے نہیں جی تُسا ہی کیتا ہے وہ آکھے میں نہیں کیتا اوہ ایسی یہ میرے کام نہیں کر دے وہ آکھے تُسا ہی کیتا ہے وہ آندہ پھر گال سوند تینوں میں سمجھا میں سا مسجد دا خادم اور کلیر والے ہو ذرا گل سن لیا جے یزدانی رب دی توحید دا خادم نبی دی ختم نبوت دا خادم مسلک دا خادم وہ کہن لگا میں سا مسجد دا خادم تے میں نالی پہ صاف کردا سا تے ایدے تے چھٹا پہیاں کنجری دے کپڑیاں تے تو ایدے تو چڑ کے منو آ رہا تے آخر پھر میرا بھی یار ہے سی نا انہیں پھر میرے تو چڑ کے تینو ماریا اور ساڈا عرشاں والا رب ساڈی او دی اگے وے تے خدا دی قسم ہے
خدا دی قسم ہے اللہ آندے نے جدو بندہ قسم چک کے آندہ نا کہ اللہ میرے ہی اے گل پوری کرے گا، اللہ 4 قسمہ چک کے آندے نے میں پوری کر کے ہی رہنا، اور اللہ دی قسم ہے اللہ ساڑھے کلو دین دا کم اجے لوے گا انشاءاللہ۔ تسی دعا کرو گے اور دعا کرو گے نا کہ میں نبی یوسف دی سنت تھے زندہ کی تھی اور میں انہوں نے سناندہ رہا۔ حضرت حسان نو آقا فرماندے نے حسان انہاں توہین کی ہے تے جواب دینا ہے۔ آقا میں جواب دینا، فرمایا کیویں دا؟ سونیا ایمیں دا جواب دیاں گا قیامت تک کوئی اے دا جواب دے سکے گا؟ ایک وری پھر آکھو قیامت تک کوئی اے دا جواب دے سکتا؟ تے حضرت حسان نے کی کیا؟ حرف کاف پہ رون لگا جے آندے نے وَأَحْسَنُ مِنْكَ آئی یزدانیوں نا مولویاں چ نہیں سٹپنیاں چو سر تو دلتا تریک دیا کدی یار دیا کدی پار دیا ادھرو دوڑے سناتے ادھرو مائیے سناتے ادھرو ہیر سناتی ادھرو کسراتا ادھرو سناتا تے توڑے کلو ماشاءاللہ پنڈا دی پیسے بن کے لے گئے سانو دین دی بری چوکرے ٹوٹ جاندے نے جڑے قرآن سنا گئے انہاں دی بری آندے نے جماعت ماڑی اے جماعت جڑی نا بڑی گری کئی منو آندے تسی چلے جو مگرو ایزی لوڈ کرا دیا میں کہا بڑیا دی ہون ڈے نے منو وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِّن كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قد خلقتا کما تشاء۔ ترجمہ کی کیتا گل مقامہ قد کاٹ بن تر بناوٹ ختم ہو گئی سونے تے ساری سجاوٹ کسے مانے ہو جیا چن نہیں او جنیا جی میں اپنی مرضی مطابق ہے بنیا مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا رب محمد بنا کے قلم توڑ دیتا۔ آج دی ویڈیو طیبہ اسلامک سی ڈی سینٹر رائے وینڈ تو اے حاصل کر لیا جے بھائی دعا کر کے جایا جے الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ مولا کریم جتنے بیمار نے تمام نصیحت عطا فرما اللہ، جتنے پریشان نے پریشانیاں دور فرما اللہ، جتنے مصیبت زدہ نے مصیبتاں دور فرما اللہ، جتنے تنگ دست نے تنگ دستیاں دور فرما
اللہ جتنے بے اولاد نے نیک اولاد عطا فرما اللہ جنہ پہنا دے ویر نے نیک ویر عطا فرما اللہ جتنے بیمار نے اللہ تمام نو شفا کلی عطا فرما میرے مولا جتنے بیمار نے تمام نو شفا کلی عطا فرما اللہ تیرے در دے علاوہ سانو کو در نظر نہیں آندا اللہ تیرے کر دے علاوہ کو کر نظر نہیں آندا عرشاں والیا بیماریاں بھی تو دینا صحتاں بھی تو دینا اللہ تمام بیماراں نو صحت عطا فرما اللہ جتنے بے اولاد نے نیک اولاد عطا اللہ جنہ پہنا دے ویر نے نیک ویر عطا فرما اللہ جنہ پہنا دے ویر نے نیک ویر عطا فرما اللہ جتنے بے اولاد نے نیک اولاد عطا فرما ایتھے بھائی میں ایک گل کرنی ہے کہ جن دوست احباب دے کول اولاد نہیں وہ اپنی رپورٹاں بنوا کے میرے نال رابطہ کر سکتے ہیں انشاءاللہ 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 اللہ دی رحمت اللہ دے فضل اللہ دے کرم دے نال اللہ اولاد عطا کرنگے اور خصوصاً جنہ کو صرف بیٹیاں نے بیٹا نے 2 خوراکاں دے استعمال دے بعد اللہ نرینہ اولاد عطا کرے گا 20 ایسے لوگ نے جنہاں نو اللہ نے نرینہ اولاد عطا کیتی ہے وہ بھی میرے نال رابطہ کر سکتے ہیں اللہ جنہ پہنا دے ویر نے نیک ویر عطا فرما میرے اللہ اس مجمع دے اندر یا جتھے جتھے بھی جتنے بے اولاد نے اللہ تمام نو نیک صالح اولاد عطا فرما اللہ جنہ پہنا دے ویر نے نیک صالح ویر عطا فرما میرے اللہ جنہ نوجوانہ نے جنہ بچیاں نے جنہ بزرگاں نے اللہ ایدہ پروگرام کروایا اہتمام کیتا حصہ پایا تامن کیتا سنیا سنایا عرشاں والے ربا کل قیامت والے دن ذریعہ نجات بنا اللہ جی میں ایتھے ہی کٹھے ہیں کل جنت الفردوس اکٹھے ہیں فرما اللہ جی میں ایتھے ہی کٹھے ہیں حوض کوثر تے اکٹھے ہیں فرما اللہ جی میں ایتھے ہی کٹھے ہیں میں مکہ مدینہ اکٹھے ہیں فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی وعلی آلہ وصحبہ اجمعین